میلا ہے نا چوک قریشی میلا ہے بلو کنے چھجڑے لائے تو بلا ہے پیڑ مالک وہ کن وی ساکھے وی ور بہت وڈے وڈے ڈانڈ ہے پن ساری ویڈیو دے ڈال ڈال رہے محبت دی بھائی ساکھو چینل کو سبسکرائب کرائے پورے محلے دی ویڈیو اسی ملازم الگ یوٹیوب چینل دے ڈیلی دی ایک ویڈیو اسی ساڈی